بسم اللہ الرحمن الرحیم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ یذبحون ابناءکم ویستحیون نساءکم وفی ذالکم بلاء من ربکم عظیم وَإِذْ نَجَّيْنَاكُمْ جدو اسی توانو نجات دیتی من آل فرعون آل فرعون تو یسومونکم سوء العذاب توانو سخت تے برے ترین عذاب چکھاندے سن یذبحون ابناکم تواڈے بیٹیاں ذبح کر دیندے سن وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ تواڈیاں لڑکیاں باقی رہن دیندے سن وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ اور دے اندر تواڈے واسطے بہت بڑی آزمائش سی اللہ رحیم و کریم دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظیم ہستی تے جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نال اج اللہ خالق و مالک کائنات نے منو توانو عقیدہ توحید جیسی عظیم نعمت دے نال مالا مال فرمایا رحمتہ ہون بخشہ ہون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چوں نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور ایمانداری نال ساڑھے تک پہنچا دیتا ہے۔
عزیز بھائیوں، بزرگوں اور دوستوں، اج دے خطبہ جمعۃ المبارکہ جس بات دی طرف توجہ دلانی چاہنا، وہ توجہ اس طرف مبذول کروانا چاہنا کہ خوشیاں دے لمحات کیویں گزارنے چاہیے۔ کچھ خوشیاں ایسیاں نے جڑیاں اللہ کریم نے سانو عطا فرمائیاں نے، کچھ خوشیاں ایسیاں نے جڑیاں اسی اپنے مصنوعات نے ساڈیاں۔ خوشی کوئی بھی ہوئے، خوشی دے لمحات وچ ہمیشہ اپنے رب دی شکر گزاری کرنی چاہیے۔ 14 اگست اج دا دن جڑا ہے انتہائی ساڈے واسطے سبق آموز دن ہے، اور اس دن 14 اگست دا دن جڑا ہے یقین جانو تاریخ پاکستان دا دن، جس دن پاکستان دا ادا مرز وجود چاہنا اور تحریک آزادی یہ اندر جس قدر ظلم ستم دیاں داستانہ رقم ہوئیاں نے، تاریخ انسانی اے الفاظ تے غور فرماؤ، تاریخ عالم اور تاریخ انسانی دے اندر اتنے بڑے ظلم نہیں ہوئے جننے ظلم اس وقت ہوئے جدو اے خطہ علیحدہ کیتا گیا، پاکستان علیحدہ ہویا۔ تاریخ اس بات تے شاہد ہے، نوجوان بیٹیاں اونا دی عصمت دری کرن والے ظالماں اونا بیٹیاں نے اپنیاں جاناں بچان واسطے، اپنیاں عزتاں محفوظ کرن واسطے کھوئاں چھالا مار دیتیاں۔ یا اللہ اسی کس جاواں گیاں، اینا پانیاں ڈوب کے مر جاواں گیاں، لیکن اسی اپنی عزت خراب نہیں ہون دینی۔ نوجوانہ دیا چمڑیاں ادھیڑیاں گئیاں، چھوٹیاں بچیاں نو نیزیاں دے اتے ٹنگیا گیا، اور یقین جانو مورخین نے لکھیا ہے، انگریز مورخ لکھیا ہے، انگریز مورخ، صرف دلی دے اندر 400 مدرسہ سی، 400 مدارس دلی اور دے مضافات دے اندر، 400 مدارس دے وچوں جننے علماء سن، جننے طالب علم سن، انہاں نو شہید کر کے درختاں دے نال ٹنگ دیتا گیا ہے۔ مینوں دکھ اور افسوس ہوندا ہے اپنے حکمرانہ دے، اور قلق دی بات ہے، دکھ دی بات ہے، اے داستانہ اج سانو پل گئیاں۔ اور اس انگریز مورخ نے لکھیا ہے 50 کلومیٹر تک میں پھریا، 50 کلومیٹر دلی دے آس پاس دے اندر کوئی درخت مینوں ایسا نظر نہیں آیا جس درخت دے اتے کسے عالم یا کسے طالب علم دی میت نہیں ٹنگی۔ یہ سارا کچھ کدوں ہویا ہے؟ جدو آزادی دی لہر چلی ہے، جدو تحریک آزادی دی پلاننگ ہوئی ہے، انہاں ہندوؤں نے، انہاں سکھاں نے مسلمان عورتاں دا کی حال کیتا، چھاتیاں کٹ دیتیاں،
मामा कोलो बच्चे खो के नेज़ियां ते टंग दिते। खुदा दी कसमें शायद ए दास्ताना तारीख आलम च ना होन, जेड़ियां दास्ताना उदों रकम होइयां जदों पाकिस्तान बने हैं। लेकिन बदकिस्मती दा आलम यह है, इस मुल्क के अंदर इस आज़ादी नू तमाशा बना दिता गया है। आज जुमा पढ़ते हो पे ए छोटे छोटे बच्चों नू वाजे दिते ने, इन्हां दे हत्थां 'च वाजे किन्ने फड़ाए ने? और सिखा फड़ाए ने, यहूदियाँ फड़ाए ने, ईसाइयाँ फड़ाए ने, अंग्रेज़ा फड़ाए ने। ए मुसलमान मुल्क दे विच रहन वाले, ओ मुसलमान मापे, ए तेरे मुल्क के अंदर 90% मुसलमान ने, या शायद इस तो भी ज़्यादा होन। लेकिन हाल ये वे कि मुसलमाना की कैफियत ये वे, मस्जिद जुमा होंडे है तो अंदाज़ा करो तुहाडे बालां दा हाल ये वे। इन्हां बच्चों का कसूर नहीं, मैनू माफ़ करे अजे, इन्हां बच्चों का कसूर नहीं, इन्हां मापियां का कसूर है। मैं अज रोड तो उतरिया, रस्ते दे विच वेख्या एक बंदा मोटरसाइकिल ते उन्हें अपने बच्चे पाए, अपनियां गल्लां ते भी उन्हें चन्न तारे ते झंडा बनाया दोवां पासे, ते बालां दियां गल्लां ते भी झंडे बनाए, ते वाजे हत्थां 'च फड़ाए, ते मोटरसाइकिल ते जान दिया। मेरी एक आदत है, मैं नहीं रह सकिया, मैं उन्होंने खिलार लिया उत्थे, ते मैं आख्या भरा चंगा करन दे, इन्हों इहो कुछ ही सिखा। राती डस के इशा की नमाज तो बाद एक दोस्त मैं पता लैन वास्ते गया, उत्थे भी बेऐन ही इंज दा ही सीन वेख्या। एक बंदे मोटरसाइकिल ते बैठा, चंगा भला संजीदा, 35-40 साल की उम्र होनी है, नाल उन्हें अपनियां छोटियां छोटियां बच्चियां बिठाइयां, बच्चियां दे हत्थां 'च वाजे दिते ने, नाल उन्हां दे मूँह रंगे ने, नाल उन्हां दे सिर रंगे ने। ते मैं मोटरसाइकिल खिलारी, मैं इहदे नाल गल करा, फिर मैं अगे निकल गया। गल ये वे, इन्हां बच्चों का कसूर नहीं, ये कसूर साडा है। साड़ी अपनी तरबियत नहीं, असी बच्चों की तरबियत करनी है। अल्लाह की कसमें तरबियत इन्हां औलादां दी उदों होनी है जदों साडी तरबियत होई और मापियां दी तरबियत होई, उदों औलादां दी तरबियत होएगी। आज़ादी बड़ी वड्डी नेमत है, लेकिन इस मुल्क का हाल ये वे, अंदाज़ा करो रोड के उत्ते पहला आम लोग जुलूस जलसे कढ़ कढ़ा के नारेबाजियां ते मोटरसाइकिलों से यह तरीकाकार अपनाते सन, हुण गौरमेंट के इदारे शुरू कर दिता। ये की है जी, ये आज़ादी बनाई जा रही है। और बदकिस्म तो इन्हां आज़ादियां ते उन्हां तारीखां नूं अपनी औलाद नूं सुनाया करो, अपने बच्चों नूं तारीख पढ़ाया करो, अपने बच्चों नूं दास्ताना सुनाया करो। और अगर तुहाडे दिल पत्थर ना हो तो अपनी अखां चों आंसू बहा के अपनी औलादां नूं इह दास्ताना सुनाया करो। अगर तुसी अपनी औलादां नूं इह दास्ताना सुनाओ, तुहाडियां बेटियां 14 अगस्त नूं रक्स ना करन, तुहाडियां बच्चियां बेपर्दा इन्हां सड़कां ते शाहरावां दी जीनत ना बनन, अगर तू अपने बेटियां नूं दास्ताना सुनाए, तेरे बच्चों के हत्थां के अंदर वाजे गाजे ना होन, तेरे बच्चे मोटरसाइकिल का सलेंसर जड़ा इनू जनाब ओपन करके और वन व्हीलिंग ना करन, तेरे बच्चे दे हाथ दे अंदर रब दा कुरान होए, मुहम्मद करीम अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस होए, और तेरे बच्चे दे हाथ दे अंदर जदों कुरान आएगा, हदीस आएगी, फिर अपने आबादियां कुर्बानियां नूं याद करेगा, और फिर तेरे हालात बदलने नहीं, तेरे इस मुल्क के हालात भी फिर ही बदलने ने। नहीं, एक बंदा अज तो 15 साल पहला अंग्रेज़ एक पाकिस्तान आया, नवा नवा मुसलमान होया, पाकिस्तान आया, आख लगा जी उत्थे इन्नी आबादी मुसलमाना दी है ते थोड़े जे लोग गैर मुस्लिम ने, ते मैं वेख के ते आवां मुसलमान किवें दे ने। उन्हें फिर तबसरा लिखे है, उन्हें तारीख लिखी है पाकिस्तान के लोगों, उन्हें लिखे है मैं इन्हां दे मैरिज हालां च गया वां, वो हाल हिंदुआं दे मैरिज हालां च नहीं, वो हाल सिखां दे मैरिज हालां दा नहीं, वो हाल अंग्रेज़ां दे मैरिज हालां दा नहीं, जेड़ा मुसलमानां दे मैरिज हालां दा हाल है। और फिर मैं मुसलमानां दियां बेटियां नी मुरिया लिबास ते नंगे मुँह डांस करदियां वेख के आया। मैं आख्या है मुसलमान ने, फिर आंदा मैं वेख्या मसीते गया, अजान होई है, एक बंदे ने अजान कही है, बाजार खुले, दुकाना खुलियां,
چند بندے نماز پڑھنے واسطے آئے، مسجداں ویران پئیاں نے، اپنے اپنے کاروبار کرتے نے پے، میں تے آنا سا اے مسلمان ملک تے میں کتھے آ گیا؟ اندازہ کرو اے تواڈے ملک دا حال ہے، اور جس ملک واسطے ماما قربانیاں دیتیاں، جس ملک واسطے جوانیاں لٹا چھڑیاں، جس ملک واسطے بزرگاں اپنے آپ نو ذبح کروا لیا، جس ملک واسطے چھوٹیاں بچیاں نے اپنی ننیاں جاناں پیش کر دیتیاں، اور اس واسطے کہ ساڈے تو بعد آن والے کتاب و سنت اچھے طریقے نال عمل کر لین دے، اللہ دے دین تے عمل کرن دے، رب دی شریعت تے عمل کرن دے، لیکن بد قسم دی اگر انہاں نو یہ پتہ ہوندا کہ ساڈے تو بعد آن والیاں نے اے حال کرنا ہے، وہ قربانیاں پیش کر دے۔ اب ویکھو جڑے لوگاں نے اپنی آزادیاں دی قدر نہیں کیتی، فراموش کر چھڑیا قربانیاں نو، اللہ دی قسم او قوماں رب دے غضب تو نہیں بچ سکدیاں، انہاں اقوام عالم نو رب نشان عبرت بنا دیندا ہے۔ انہاں ایام تے اپنی انہاں داستاناں نو یاد کر کے ایک نئے عزم نئے ولولے دا اظہار کرنا چاہیے، تے اج انہاں نے جلوس تے جناب مڑیاں نے نوجواناں نے تے حد کر چھڈیے، انتہا درجے دی طوفان بدتمیزی بپا روڈاں دے اتے۔ اللہ دی قسم اندازہ کرو موسیٰ علیہ السلام دی قوم، حضرت موسیٰ علیہ السلام دا بنو اسرائیل دا رب کائنات نے بڑے معاملے دے اندر تذکرہ فرمایا، اور قرآن کریم سورۃ البقرہ اللہ ذوالجلال والاکرام نے اے بنو اسرائیل دا تذکرہ فرمایا۔ اللہ فرمان دینے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ۔ اللہ فرمان دینے بنو اسرائیل یاد کرو اذ نجیناکم من آل فرعون، جدوں اساں تانوں آل فرعون کولوں نجاتاں دتیاں سن، تے میں کہنا پاکستان دے لوگو مسلمانوں یاد کرو، یاد نہ ہی کرو، اوے ہونی ویکھ لو، ویکھو اوتھے رہن والے مسلماناں دی کی کیفیت ہے، تے تیرے رب نے تیرے تے اتنا کرم کر چھڑیا، اتنا فضل کر چھڑیا، تے تو اس فضل دا ہے مول پایا کہ رقص سرور تے گانیاں دیاں محافلاں، اے جناب پاکستان دا ترانہ چلدا پیا، نال موسیقی چلدی ہے پئی، اچھا تیرے ترانے دے نال موسیقی جائز ہو گئی ہے، حلال ہو گئی ہے؟ اللہ فرمان دینے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ، اور تانوں سخت عذاباں نال دوچار کر دے سن۔ عذاب کی سی؟ آندے نے انہاں دیاں بیٹیاں نو قتل کر دیو، انہاں دیاں تیاں نو زندہ رہن دیو، تے جدو انہاں دیاں بیٹیاں جوان ہون دیاں، انہاں بیٹیاں نال ظلم و ستم دے پہاڑ توڑے جاندے۔ رب کائنات فرماندے نے بنو اسرائیل یاد کرو اسی تانوں آل فرعون کولوں نجات دتی ہے، وفی ذالکم بلاء من ربکم عظیم، اور تواڈے واسطے دے اندر بڑی بڑی آزمائش سی، اور جنہ دے سامنے انہاں دی اولاداں نو بچیاں نو قتل کر دیتا جائے، اندازہ کرنا انہاں لوگاں دی کی کیفیت ہوئے گی۔ رب ذوالجلال والاکرام نے بنو اسرائیل نو خاص طور تے یاد کرایا ہے، اور انہاں نے کی کیتا بنو اسرائیل نے، انہاں نے چاہیدا تے سی نا اپنے اللہ دے برگزیدہ بندے بن جاندے، اپنے رب نال تعلق مضبوط کر لیندے، اپنے رب دے دروازے تے جھک جاندے، اپنے رب دا شکریہ ادا کر دے، پر انہاں ظالماں نے کی کیتا؟ انہاں نے شرک کرنا شروع کر دیتا۔ رب ذوالجلال فرماندے نے انہاں نے شرک کرنا شروع کر دیتا۔ وَاتَّخَذَ قَوْمُ مُوسَىٰ مِن بَعْدِهِ مِنْ حُلِيِّهِمْ عِجْلًا جَسَدًا لَهُ خُوَارٌ
पर अलम यरौ अन्नहु ला युकल्लिमुहुम वला यहदीहिम सबीला इत्तखज़ू व कानू उन्होंने बछड़े नू माबूद बना लिया, शिरक करना शुरू कर दिता है। ते रब्बे जुल जलाल फरमांदे ने सयनाल इन्नल्लज़ीना तखज़ुल इजला सयनालुहुम गज़बुम मिर रब्बिहिम व ज़िल्लतुन फिल हयातिद दुनिया। ओए आज़ादियां दियां नेमतां भुला देन वाले हो, आज़ादियां लैके ते मुशरिक बनने वाले हो, आज़ादियां लैके नाफरमान बनने वाले हो, आज़ादियां मिल गईयां अल्लाह दे बागी बनने वाले हो, आज़ादियां मिल गईयां ते जनाब आस्थाने ते जान वाले हो। ओए आज़ादियां लैके मुल्क दरबार बनाने वाले हो, आज़ादियां लैके मुल्क दियां मसाजिद के अंदर रक्स करवाने वाले हो, डांस करवाने वाले हो। जालिमो सुनो सयनालुहुम गज़बुम मिर रब्बिहिम, एक वेला आंदा उन्होंने अल्लाह दा गज़ब पहुंच गई रहेगा, उन्होंने अल्लाह का गज़ब पहुँच के रहेगा। हुण अंदाज़ा करो ना जरा, आज़ादी तो सानू भी मिली है, आज़ादी उन्होंने भी मिली सी, उन्हें आज़ादी की कदर ना की, आज़ादी नू अच्छे तरीके नाल इस्तेमाल ना किया। रब्बे कायनात ने उन्होंने लोगों का की फरमाया सयनालुहुम गज़बुम मिर रब्बिहिम व ज़िल्लतुन फिल हयातिद दुनिया। और दुनिया की जिंदगी च रब ने जलील करके रख छड़िया। और तुहानू आज़ादी रब ने दिती कादे वास्ते लई सी, तुहाडे वड्डियां ने आज़ादी कादे वास्ते खित्ता लैदा करवाया सी, इस वास्ते पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। ला इलाहा, शाह साहब जरा थोड़ा जिहा ठीक करो इन स्पीकर, ला इलाहा इल्लल्लाह ए मतलब इस मकसद वास्ते इस मुल्क को हासिल किया गया। हुण ला इलाहा इल्लल्लाह की किन्नी को बोली इत्थे बोली जान रही है। अंदाजा करो केड़ा जुर्म है जेड़ा इस मुल्क च नहीं हो रहा। इस तो बड़ा सितम की है कि आ तुसी पिछले दिनों सोशल मीडिया ते वेख्या कि गुलूकारा ने जनाब मस्जिद के अंदर, लाहौर की मस्जिद के अंदर जाके डांस किया। ये तो बड़े बेईमान ते बदतरीन हुक्मरान कदों आने ने, अखीर और इंतहा कर छड़ी इन्हां जालिमां ने। इन्हां जालिमां कोलों अल्लाह के घर भी सलामत नहीं रहे, अल्लाह के घर भी सलामत नहीं रहे इन्हां कोलों। अंदाजा करो मस्जिद के अंदर जाके, और फिर बाकायदा गवर्नमेंट ने इजाजत दी है, गवर्नमेंट ने इजाजत दी है, 30,000 रुपया वसूल किया है महकमा औकाफ ने। इस कदर जुल्म, ज्यादा थोड़ी जी आवाज़ करो ज़्यादा, इस कदर जुल्म, इस कदर ज्यादती कि मस्जिदां भी इन्हां लोगों तो महफूज नहीं, मस्जिदां भी इन्हां लोगों तो महफूज नहीं, मस्जिद अल्लाह के घर भी महफूज नहीं। ये मुल्क ला इलाहा इल्लल्लाह के नाम से हासिल किया गया, ठीक है, ला इलाहा इल्लल्लाह के नाम से हासिल किए गए मुल्क के अंदर है हाल है। मैं ना तुसी दसो हाँ गैर मुस्लिम ममालिक के अंदर क्या कैफियत है? कोई जाके मस्जिद नचे हाँ, कोई नच के विखाए, सिहाबा नू गालियां दित्तियां जान, सिहाबा ते तबर्रा किया जाए, ते तेरे मुल्क दा, तेरे इस पंजाब का गवर्नर कहे मैं ते साइन नहीं करने, क्यों नहीं करने, की तकलीफ है तेनू? यदा मतलब यह होया कि गालियां कढ़न वालियां दे पिछे पुश्त पनाई तुहाडी है, और तुसी उन्हां दी फेवर करदे हो, इस वास्ते तुसी इन्हां गालियां कढ़न वालियां दे मुंह बंद नहीं करदे। याद रखो जदों आज़ादी दी नेमत नूं तमाशा बना लिया जाए, फिर मेरा मालिक ऐलान कर रहा है, अल्लाह फरमांदे ने सयनालुहुम गज़बुन, सयनालुहुम गज़बुम मिर रब्बिहिम। और लोगों ऐसी कौम नू अल्लाह दे गज़ब तो कायनात दी कोई ताकत नहीं बचा सकती है। जेड़े लोग रब्बे जुल जलाल दियां इन्हां नेमतां नू लै गए ते फिर ओहदे तो बाद अपने अल्लाह दियां शुक्रगुजारियां ना करन, अपने अल्लाह दे करीब ना बन जान, अपने रब दे बंदे ना बन जान। और अंदाजा करो एक मौका ते पाकिस्तान दे जदों पाकिस्तान बने उदों कुर्बानियां दित्तियां, फिर ये
خوشیاں کیا کائنات دے امام نو میسر نہیں آئیاں؟ اللہ اکبر، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نو مکیوں کڈیا گیا، پتا جے نا مکیوں کڈیا گیا سی، تاریخ گواہ ہے نبی علیہ السلام نو مکیوں کڈ دیتا گیا تے قربان جاواں اس بیت اللہ الحرام دے نال اوے نبی ابراہیم نے دعاواں مانگ مانگ کے خطیب لیا سی، اللہ اس گھر نو خطیب ایویں دا دے دے جس خطیب دی آواز مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک ٹکرائے، اور اللہ مربی ہوئے وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اللہ انہاں دی سونی تربیت کرے، انہاں دا تزکیہ کرے، اللہ ایویں دا خطیب چاہیدا ہے، اور خطیب اللہ نے دے دیتا ہے۔ ایک ویلا آیا اس خطیب نو اس مسجد چوں کڈ دیتا گیا، اس خطیب نو اس شہر چوں کڈ دیتا گیا، اس خطیب نو مجبور کر دیتا گیا مکے دی سرزمین تو نکل جائے، تے میرے آقا نکل رہے نے، نالے کائنات دے امام روندے پے نے، بار بار بیت اللہ تے نظرہ پاندے نے، نالے روندے نے، اکھاں چوں آنسو بہی جا رہے نے، آپ فرماندے نے بیت اللہ میرا دل تے نہیں سی کردا میں جاواں، پر ظالم انہوں ایتھے رہن نہیں دیندے، انہاں نے ظلمان دی حد کر چھڈی ہے، کتے میرے بلال نو کولیاں تے لٹاندے نے، کتے میرے عثمان نو اگ دیاں تونیاں دیندے نے، کتنے میرے آلے یاسر تے ظلم و استبداد دیاں چکیاں پیندے نے، اے بیت اللہ میں مجبور ہو کے تینوں چھڑ کے جا رہے ہیں، اور اللہ ذوالجلال دی قسمیں ایک ویلا ایسا بھی آیا، پھر میرے آقا نے مکے تو لشکر بنایا، کائنات دے امام نے اپنے ساتھیاں نو نال لیا اور مکہ معظمہ تے چڑھائی کیتی ہے، اور اوہی مکے تے بڑے بڑے چودھری، مکے تے بڑے بڑے وڈیرے، بڑے بڑے سرخیل، بڑے بڑے سلاطین اور بڑے بڑے متکبر جنہاں دیاں گردناں چ سریے پئے سن، کعبہ دے رب دی قسمیں جدوں مکہ فتح ہویا نا تے میرے تیرے محبوب علیہ الصلوۃ والسلام نے انہاں نو خطبہ ارشاد فرمایا، اور جن سردار نے میرے آقا دے سامنے مجرم دی حیثیت کھڑے نے، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بیت اللہ نو بتاں تو صاف کیتا ہے، اور سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نو دے کندیاں تے کھڑیا ہو کے میرے آقا بت لان لگے، حضرت علی چھوٹے سن، پار نہ برداشت ہویا، نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نبی رحمت علیہ السلام نے بت توڑ دیتے نے، اور کائنات دے امام علیہ الصلوۃ والسلام اے جنے مکے دے مشرک سن، جڑے مارن والے سن، گالیاں دین والے سن، بس زبانیاں کرنے والے سن، پگڑیاں اچھالن والے سن، آج سوچ دے نے پتہ نہیں ساڑھے نال کی حال ہونا ہے، اور میں تے کیا کرنا لوگو، میرے آقا اس ویلے آندے، اوے میرے فوجیو، میرے شہبازو، اور میرے جانبازو، میرے جنگجو، میرے سپاہیو، اینا مکے دے مشرکان دیاں بوٹیاں بوٹیاں بنا دیو، اینا دی اٹ نہ لٹ وجا دیو، اینا نو لوہے دے چنے چبا دیو، اینا دے کیمے کر دیو، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کسر نہ چھڑ دے، لیکن کائنات دے امام نے اوتھے پوچھیا، فرمایا مکے والے ہو تانوں پتہ ہے اج میں تواڈے نال کی سلوک کرنا ہے، اللہ اکبر اللہ اکبر، تے میرے آقا فرماندے نے مینوں یاد ہے تسی میرے ابو بکر دے ظلم کر دے رہے ہو، مینوں یاد ہے میریاں بیٹیاں نو تماچے مار دے رہے ہو، مینوں یاد ہے میرے عثمان نو اگ دیاں تونیاں دیندے رہے ہو، مینوں یاد ہے میرے صحیب دے ظلم و ستم دا برکے آسمانی بن کے برس دے رہے ہو، مینوں یاد ہے میرے بلال دے ظلم ستم دے پہاڑ توڑ دے رہے ہو، مینوں یاد ہے میرے صحابہ نو تسی جناب تنکیاں دی طرح بہان دے رہے ہو، مینوں یاد ہے مکے دیاں گلیاں تے گسیڑ دے رہے ہو، مینوں یاد ہے مکے دے پتھر گوائیاں دیندے نے، کائنات دے امام دے
صحابہ انہاں پتھراں دے اوتے انہاں نوں گھسیٹیا جاندا سی۔ او لوگو مینوں اج او دن نہیں یاد ہے، مجھے یاد ہے ذرہ ذرہ، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو، آج میرے زخم دوبارہ تو تازے ہو گئے نے، انہاں زخماں تو پھر خون رسنا شروع ہو گیا ہے۔ لیکن مکے والے ہو گل سن لو، مینوں اے تے دسو میں تانوں پتہ ہے تہاڈے نال کی سلوک کرنا ہے؟ تے میرے آقا دا ایک ساتھی پیچھوں نعرہ ماردا ہے، آندا سونیا محبوبا الیوم یوم الملحمہ، سونے اج انہاں دا گوشت کرنا ہے، ٹیر لانے نے انہاں دا گوشت کر کر کے، تے میرے تیرے محبوب فرماندے نے الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ اور میرے ساتھیو اج معافی دا دینے، اج انہاں نوں معاف کر دیو سونیا، انہاں 24 نے جنہاں تہاڈیاں دھیاں نوں تماچے مارے نے، فرمایا کوئی گل نہیں میں محمد کریم انہاں نوں بھی معاف کر دینا وا۔ سونیا انہاں 24 نے جنہاں تہاڈے چاچے دا کلیجہ چبایا سی، سونیا او بھی نے جنہیں امیر حمزہ دے مسلے کیتے سن، سونیا او بھی موجود نے جنہاں حضرت عثمان تے ظلم کیتے سن۔ اللہ دے نبی تے سونیا اج ساڈے ہاتھ بن چھڈے جے، آ فرماندے نے میرے ساتھیو خاموش ہو جاؤ، الیوم یوم المرحمہ، اوے اج تے رحم کرم دا دن ہے۔ اور میرے آقا نے کی اعلان کیتا؟ فرمایا لا تسریب علیکم اليوم، لا تسریب علیکم اليوم۔ اور ایک بندہ وہ بھی آیا جن نے بیت اللہ چاہ میرے آقا علیہ السلام بیت اللہ چاہے، اور چابی وہ دے کولے عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ عنہ۔ عثمان بن طلحہ میرے آقا فرماندے نے عثمان بیت اللہ دا دروازہ کھول، عثمان بن طلحہ آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم سونے بیت اللہ دا دروازہ تواڈے واسطے نہیں کھل سکدا۔ عثمان میرا قصور کی ہے، میرا جرم کی ہے؟ آکھ لگا ترکت دین آبائی، تسا میرے آبا دا دین چھڑ دیتا ہے، وجہتا بے دین محدثن، اور نواں دین لے کے آیا ہے، تو بے دین بندہ ہو گیا، تیرے واسطے بیت اللہ دا دروازہ نہیں کھلنا۔ تے میرے آقا نے فرمایا زیلا اللہ کا یا عثمان ستراہا فی یدی، عثمان ایک ویلا آئے گا انشاءاللہ اے بیت اللہ دیاں چابیاں تم میرے ہاتھ چ ویکھیں گا۔ اج مکہ پتہ ہویا میرے آقا نے عثمان بن طلحہ کو چابیاں لے لیاں مسجد الحرام دیاں، بیت اللہ دیاں چابیاں لے لیاں، روندا کرول جاندا ہے اللہ دی قسمیں دے دل تے کیڑیاں کواڑیاں چل دیاں ہوندیاں۔ اوے اج کسے دے کولو کسے عام مسجد دیاں اوے اس رب دے کر دیاں جنیاں او کعبۃ اللہ تے او دیاں تیاں باقی جنیاں مساجد نے، انہاں مسجداں جو کسے مسجد دی کسے خازن کولو چابی لے لئی جائے، ذمہ دار کولو چابی لے لئی جائے، او کہندا میرا تے میرے واسطے تے مر مٹن دا مقام ہے۔ یا اللہ میں ایڈا ہی ردیا گیا، اج تیرے گھر دیاں چوکیداریاں میرے کولو چھٹ گئیاں نے۔ اللہ دی قسم عثمان بن طلحہ روندا نس گیا، کیوں؟ چابیاں کھس گئیاں نے۔ میرے آقا فرماندے نے اینا عثمان، اور میرا عثمان کتھے وے؟ اے عثمان ہے جڑا آندا تواڈے واسطے بیت اللہ دا دروازہ نہیں کھلنا۔ میرے آقا فرماندے نے عثمان تو بیگانہ نہیں، تم ہی محمد کریم دا عثمان ہے۔ عثمان آ ادھر بلایا، میرے آقا نے بندے کلے بلا کے کول بٹھایا۔ حضرت ابو بکر آندے نے میرا دل کردا سی چابیاں مینوں مل جان، حضرت عمر آندے نے میں اڈیاں چک چک کے وینا سا کہ نبی کریم دا دھیان میرے تے پہ جائے۔ سیدنا علی آندے نے میں نبی دے کول ہو کے بہنا سا شاید نبی کریم چابیاں مینوں دے دین، اور جناب دیگر صحابہ آندے نے ساڈے دل دی تڑپ ایسی اج شاید چابی سانوں مل جائے۔ میرے آقا فرماندے نے عثمان اوے خذوہا خالدن طالدن ابدا لا ینزع منکم الا ظالم۔ عثمان اے چابیاں واپس لے لے، اور گل سن لے اے چابیاں ہمیشہ تواڈے کو رہنیاں نے۔ اوے ایک واری خذوہا خالدن طالدن ابدا،
تین تقیداں لا کے حالا میرے آقا اینا کہہ چھڑ دینا خالدن مانا پورا ہو گیا ہے، لیکن خالدن تالدن پھر آبادن کیا ہے؟ فرمایا تین تقیداں لا دیتیاں نے عثمان چابیاں قیامت تک تیرے گھرانے کو لی رہن دیاں۔ اور مورخین نے لکھے وہ چابیاں اج بھی انہاں دے کول ہی نہیں، چابیاں اج بھی انہاں دے کول نے۔ تے کی کیا آپ نے فرمایا لا ینزع منکم الا ظالم، او تواڈے کولوں جیڑا کھوے گا ظالم ہی کھوے گا، ہور کو نہیں لے سکتا۔ میرے آقا نے انہوں معاف کر چھڑیا، عثمان بن طلحہ مسلمان ہو گئے اور مکہ فتح ہو گیا ہے جناب، سارے معاملات سیدھے پتھرے ہو گئے۔ تے ہن سردار ابو سفیان جیسا چودھری جڑا نا وہ بھی مسلمان ہو گیا۔ سردار ابو سفیان دی بیوی ہندا سردار ابو سفیان نو آندی یہ سردارا کتھے ٹر گئی ہے تیری سرداری؟ اویں دے نا بڑیاں بندیاں دے حالات جدو ماڑے پی جان تے لوگ انہاں دے بارے پھر گلا کردے نے۔ ہندا کہن لگی سردار اے کی کیتا ہی تے نیرا اے نہیں کہ آئے کی کیتا ہی، بڑی سخت عورت سی۔ سردار ابو سفیان دی مچھ پھڑ کے کھچی، مچھ پھڑ کے کھچی اور کھچ کے آندی یہ سردار ہون کی بنے آئی؟ تے رات پئی نا تے رات نو آندی ہے اج میں دیکھنا ہے کہ کائنات دے امام محمد کریم دے ساتھی مکے چ کی کر دینے، انہاں نو فتح ملی ہے، آزادی ملی ہے، کامیابی ملی ہے۔ اور قرآن آندا اللہ فرماندے نے ان الملوک اذا دخلوا قریۃ افسدوها وجعلوا اعزۃ اہلھا ذلۃ، اور جدو کوئی حکمران کسے دوسرے دی سلطنت و حکومت نو روندا انہاں تے غالب آ جاندا، انہاں نو زیر کر لیندا، تے پھر انہاں دیاں عزتاں محفوظ نہیں رہندیاں، انہاں دے آنگن نوچے جاندے نے، انہاں دیاں عزتاں پامال ہوندیاں نے، انہاں عورتاں دیاں عصمت دریاں ہوندیاں نے، انہاں دے جواناں نو قتل کیتا جاندا، انہاں دے وڈیرے دیاں پگڑیاں اٹھا دتیاں جاندیاں نے، انہاں دے جناب ظلم و ستم ڈھائے جاندے نے۔ لیکن ہنداں دی اج میں ویکھنا پھر فوجی کی کردے نے زناکاریاں بدکاریاں تے شراباں دیاں محافل قائم کردے نے، تے ہنداں دی اج میں ویکھنا کہ محمد کریم کی کردے نے تے کائنات امام دے صحابہ کی کردے نے۔ ہنداں دی میں رات نو اٹھ کے ویکھیا اللہ اکبر اللہ اکبر، مرخین لکھ دے نے ہنداں دی میں رات نو بار بار اٹھنیاں اور بار بار بیت اللہ چ آنیاں اور آ کے وینیاں کردے کی نے، تے کسے نو وینیاں سجدے چ پہ کے رو رہا، کسے نو وینیاں قیام وچ رو رہا، کسے نو وینیاں رکوع وچ پہ کے رو رہا، کسے نو ویکھیا قرآن پڑھ پڑھ کے روئی جا رہے نے۔ اور ہنداں دی مینوں رات نیند نہیں آئی، میں سوچ دی رہی ہاں میں تے اج تک بڑیاں زیادتیاں کر بیٹھی ہاں، میں تے بڑے ظلم ستم دے پہاڑ توڑ بیٹھی ہاں۔ صبح ہوئی، صبح ہوندیاں نال ہی سردار ابو سفیان نو اکھ لگی سردار جی تسی ایمان پہلا لے آئے ہو تے میں بھی کائنات امام دے قدماں چ جا کے مسلمان ہون لگی ہاں۔ نبی کریم کو لائی آ کے اکھ لگی سونیا مینوں کلمہ پڑھاؤ مسلمان کرو۔ ہندا نو میرے آقا فرماندے نے ہندا تینوں کی بنیا؟ ہندا دی یہ سونیا میں سمجھ دی کچھ ہور سا پر نکلیا کچھ ہور ہے۔ میں تے آنی سا جی میں عام بادشاہ تے جی میں عام لوگ جدو فاتح ہوندے نے تے آزادیاں ملدیاں نے کی کچھ کردے رہے تے اج تواڈے ساتھی بھی انج کرن دے، پر سونے ایتھے تے حالات ہی اور نے، کوئی کسے نکرے لگ کے رون ڈیا ہے، کوئی کسے ستون دے پیچھے رو رہا ہے، کوئی کسے پاسے رو رہا ہے، کوئی کسے پاسے رو رہا ہے۔ تے اللہ دے نبی میری اکھاں تے اج تک ایویں دا منظر تکیا ہی نہیں۔ سونیا مینوں کلمہ پڑھاؤ اج ہندا نو مسلمان کر لو، بڑیاں تہاڈیاں گستاخیاں ہو گئی نے، بڑا ظلم ہو گیا، بڑیاں زیادتیاں ہو گئی، پر سونے رب واسطے مینوں ساریاں معاف کر دیو۔ اللہ دے نبی مینوں کلمہ پڑھاؤ، ہندا مسلمان ہونا چاہتی ہے۔ میرے عزیزو میں پوچھنا یہ چاہنا، میرا سوال ہے انہاں دیاں آزادیاں تے انہاں دیاں فتوحات نو ویکھ کے لوگ مسلمان ہوندے سن، اج تیرے نوجوانوں ون ویلنگ کرن والے ہو اور واجے بجان والے ہو، رقص کرن والے ہو، ڈانس
بکواس کرنے والے ہو، موسیقیاں چلان والے ہو، ڈیک لا کے آوازاں اچیاں اچیاں کر کے رب دے غضب نو آوازاں دین والے ہو، میں تے کیا کرنا؟ اوے انہاں نو ویکھ کے تے غیر مسلم مسلمان ہوندے سن، تینوں ویکھ کے اج یہودی آندے ہوندے، عیسائی آندے ہوندے، غیر مسلم آندے ہوندے، کافر آندے نے، وضع میں تم نصارہ ہو تمدن میں حنود، یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود، یہودی بھی آندے ہوندے اسی بڑے وڈے کافراں پر انہاں تے ساڈے تو بھی اگے نکل گئے۔ اے انہاں دے نوجواناں دی کیفیت نہیں، جاؤ اسرائیل جا کے دیکھو، یہودیت دا گاڑے پر انہاں دے وچ یہ چیزاں نہیں جے پائیاں جاڑیاں جیڑیاں اج میرے تیرے نوجوان، میرے معاشرے دے نوجواناں دے اندر طوفان بدتمیزی بپائے، اور بدتمیزی دا عالم اے وے کہ جناب ون ویلا کر دے نوجوان مر جاندے نے، ساری زندگی واسطے اپنے ماپیاں نو دکھ دے کے چلے جاندے ہیں۔ نوجوانوں، نوجوان ساتھیوں، اپنی تربیت کرو، اپنی تربیت کرو، اپنی تربیت کر لئیے، اے وقت دوبارہ نہیں ملنا، بڑا قیمتی وقت ہے، اے دوبارہ ہاتھ نہیں آنا۔ انہاں وڈیریاں بابیاں کولوں پوچھیا کرو، چاچا جی سناؤ کی حال ہے؟ چاچا جی پھر دسن دے پتر میں تے بڑا وڈا پہلوان سا پر اج میرے کو ٹریا بھی نہیں جاندا۔ مینوں یاد نہیں بزرگاں دا نام، ایوب مسجد دے وچ نماز پڑھدے سن تے فوت ہو گئے نے۔ میں ایک دن انہوں نے پوچھا، میں کہا بہت پیار کرتے سن ماشاءاللہ، جمعہ پڑھنے بھی آتے سن اتنے، تو میں انہوں نے پوچھا بزرگوں سناؤ کی حال ہے؟ تو مینوں آتے نے حافظ جی جدو گڈی پرانی ہو جائے ورکشاپ ہی رہندی ہے۔ کی مطلب ہے دا؟ اے جوانی رٹھ جانی ہے، ہمیشہ نہیں رہنی۔ قیامت والے دن اللہ نو یہ جواب دیو کہ ون ویلن کردہ مر کے آ گیا، واجب جاندہ آ گیا، رقص و سرور دیاں محافل قائم کردہ آیا، شرابہ پیندہ آیا، زناکاریاں بدکاریاں کردہ آیا۔ خدا دی قسمیں میرے پیغمبر دے صحابہ حضر ہوندے، اللہ پوچھے گا نبی دے ساتھیو دسو کی لے کے آئے ہو؟ میرے آقا دا مصعب بن عمیر کہے گا اللہ میں جوانی شہادت دی چادر چ لپیٹ کے آیا ماں، اللہ میرے جسم دا خون دا کہ قطرہ تیرے دین واسطے بہ گیا ہے۔ میرے آقا دا خبیب بولے گا اللہ میں تختہ دار تے لٹک کے آ گیا ماں۔ میرے آقا دا عبداللہ ابن حذافہ سہمی کہے گا اللہ میں دشمن دی قید کے اندر گیا، دشمن نے ہر طرح دے ہتھ کنڈے استعمال کیتے لیکن اللہ اتھے بھی صدامہ لائیاں تے تیری توحید دیاں لائیاں، تیرے پیغمبر دی نبوت اور رسالت دیاں لائیاں۔ میرے نوجوان ویرا تو اپنے رب دے دربار وچ کی پیش کریں گا؟ تے مر جانا ہے، مر جانا ہی، مر جانا ہی۔ یہ جوانی ہمیشہ نہیں رہنی، کئی جوانی چ جان دے نے، کئی بڑھاپے جان دے نے، کئی بچے دنیا تو ٹر گئے، اور یہ جانا ہی جانا ہے اللہ دی قسمیں۔ اور چھڑ دنیا نو بندیا اور جانا ہی، چھڑ دنیا نو بندیا اور جانا ہی، تیرا آخر گور ٹھکانا ہی، تینوں قبر آوازاں او دیندی ہے، تینوں قبر آوازاں او دیندی ہے، پانچ وقت او یاد کریندی ہے۔ تینوں قبر یاد نہیں پر تیری قبر تینوں آوازاں دے رہی ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان القبر یکلم العبد اذا وضع فیہ، اور جدو بندے نو قبر چ رکھیا جاندا ہے قبر پھر بندے نال گلاں کردی ہے، جویں آ تسی میں بیٹھ کے گلاں کرنے آ نا قبر بھی گلاں کردی ہے۔ قبر آندی ہے یا ابن آدم علم تعلم انی بیت علم تعلم انی بیت الوحدتی، علم تعلم انی بیت الحقی، علم تعلم انی بیت الوحدتی، علم تعلم انی بیت الظلماتی۔ اوے آدم دیا بیٹیا تینوں پتہ نہیں سی میرے چ کلے ہی آنا ہی، اوے آدم دیا بیٹیا تینوں پتہ نہیں سی میں کی
कीड़ियां मकौड़ियां सप्पां ठुमियां दा घर ओए आदम दिया बेटिया तैनू पता नहीं सी मेरे अंदर कोई चिराग नहीं मिलना, मेरे अंदर अंधेरे ही अंधेरे होने ने, मेरे अंदर तारीकियां होनियां ने। अलम तालम अन्नी बैतुल वहशती और तैनू पता नहीं सी मैं डरावना घर हाँ। माला यबना आदमा मा गर्रा कभी ओए आदम दिया पुत्रा ओए आदम दिया बेटिया तेनू केड़ी चीज़ ने मेरे को धोखे च पा छड़िया सी। नौजवाना मैं अल्लाह दा वास्ता दे के आना वा अपनिया जवानियां ते तरस खा, अपनी जवानी अल्लाह दे दीन वल आया, अपनिया जवानियां छड़ दे मुंडे बाजियां, अपनिया जवानियां छड़ दे मिंचने बाजियां, अपनिया जवानियां छड़ दे रंग बाजियां, अपनिया जवानियां च छड़ दे ज़नाकारियां, अपनिया जवानियां छड़ दे शबाबो कबाब दियां महाफलां, छड़ दे शराब दियां महाफलां, शराबां दियां भट्ठियां नू छड़ दे, आ जा रब दे घर वल आ जा, रब दे दीन वल लौटिया पलटिया। तू ते सलाहुद्दीन अयूबी दा किरदार अदा करना सी, तू ते अबू हुरैरा दा किरदार अदा करना सी, तू ते इब्ने हज़म दा किरदार अदा करना सी, तू ते इब्ने तैमिया दा किरदार अदा करना सी, तू ते इज़्ज़ुद्दीन इब्ने अब्दुस्सलाम दा किरदार अदा करना सी, तू ते मालिक बिन अनस दा किरदार अदा करना सी, तू ते अहमद बिन हंबल दा किरदार अदा करना सी, तू ते इब्ने कय्यम जोज़ी दा किरदार अदा करना सी, तू ते इमाम बुखारी दा किरदार अदा करना सी, तू ते इमाम अबू दाऊद दा किरदार अदा करना सी, तू ते मुहद्दिसीन दे नक्शे कदम ते चलना सी। लेकिन बदकिस्मता तू अपने आबाद दियां रावां नू छड़ के ते गैर मुस्लिम दियां रावां ते बेराह रवी दा शिकार हो गया। मैं तेनू अल्लाह दा वास्ता दे के आना छड़ दे आ दुनिया दे मामला, छड़ दे आ वन वीलगा करनियां, आ जनाब डक ला के कोठियां ते रख के लोकां दियां बेटियां नू आवाज़े कसने रब वास्ते करके अपनी जवानी ते तरस कर वेख। और फरमांदे ने तेनू कबर आवाज़ां देंदी पंज वेले याद करेंदी कबर एक अकल्ला और जावेगा, कबर एक अकल्ला और जावेगा, अपने कीते दा फल पावेगा। जो करना ही वो उथे मिलना है। अल्लाह अकबर फरमांदे ने उथे अमला बिना पछतावेगा, अमला बाज ना किसे छुड़ाना है, छड़ दुनिया नू बंदिया और जाना ही तेरा आखिर गौर ठिकाना है। उथे मुनकर नकीर भी आमन गे, उथे मुनकर नकीर भी आमन गे, तेनू सुते नुआन जगावन गे। और मेरे आका ने फरमाया उन्हें ठा लेना ते लहुम अज़फ़ारुम मिन नुहासिन, लहुम अज़फ़ारुम मिन नुहासिन। कायनात दे इमाम फरमाते ने उन्होंने नाखन तांबे दे नाखन होण दे, अखां उन्हां दियां नीलियां अखां होंदियां और डरावनियां शक्लां। तो जदों कबरे च आके उठावन दे ना पुछन दे सुना मन रब्बो का, ते ये कहेगा हा हा ला अदरी, माँ दीनो का हा हा ला अदरी। मैं ते सारी जिंदगी जड़ना वो दुनिया दे शराबो कबाब दियां महाफल सजा के आ गया, मैं ते वन व्हीलिंग कर के आ गया, वन व्हीलिंग करदा करदे मर गया वा। ऐ मैं लैके आया तो जदों ऐ कुछ लैके जाएगा फिर उथे की पेश करना है अपने रब दे दरबार च। उन्होंने मुनकर नकीरां दे सामने की पेश करना ही। मेरे अजीजो उन्होंने दी आज़ादी वेखी, खुदा दी कसम एडी डाढ़ी औरत अल्लाह ने उन्होंने मुसलमान की वेख्या, आज़ादी के हालात वेखे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जदों को मामला खुशी वाला आंदा, खुशी वाला कई लोग गल्लां करदे ने ना मौलवियां नूं पता नहीं खुशी नहीं, ये मौलवी इन्ना सानूं डरांदे ने, इन्ना आंदे ने, इन्हां नूं पता नहीं पाकिस्तान बनन दी खुशी नहीं। और वीरा खुशियां इंज नहीं मनाई दियां, और चलिया खुशियां इंज नहीं मनाई दियां।
خوشیاں ایویں منا جویں محمد کریم علیہ السلام نے منائیاں صلی اللہ علیہ وسلم۔ حدیث دے الفاظ نے نبی پاک علیہ السلام نے فرمایا، صحابہ بیان کرتے ہیں نبی پاک نو جدو خوشی دی خبر آندی، اذا اتاہ امر یسرہ، جدو آپ کول کوئی ایسو جی خبر آندی جڑی آپ نو خوش کر دیندی، پھر آپ کی کر دے؟ آپ دا کی طریقہ کار ہوندا سی؟ سبحان اللہ، خر ساجدن للہ، کی کر دے؟ سانو تے سجدے ہوندے ہی نہیں نا، جنیاں مرضی خوشیاں آن، اے جنے بیٹھے ہو اللہ دے گھر دے وچ، میں اللہ دا واسطہ دے کے تانوں پوچھنا وا، ذرا اپنے اندر نظر تے پائیے، سوچئے تے صحیح یار اج کنیاں کو رب نے سانو خوشیاں دتیاں نے، تے کسے خوشی تے کدی میں سجدے ڈگیا اور کسے خوشی دے سجدے چ ڈگیا؟ طریقہ کار کائنات دے امام دا اے وے، اذا اتاہ امر یسرہ خر ساجدا للہ، جدو خوشی دی خبر آندی میرے آقا اسے ویلے سجدے ڈگ پیندے، اور جدو مکہ فتح ہویا تے اس ویلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے الفاظ تے غور کرو، الفاظ دیکھو کیسے نے، سبحان اللہ۔ نبی مسند احمد دی روایت دے مطابق میرے آقا اونٹنی تے سوار ہوئے، لغام مہارو دی کھچی تے نبی پاک علیہ السلام سیدھے ہو کے اونٹنی تے نہیں بیٹھے، اپنے آپ نو جھکایا ہویا ہے، اور آپ دی پیشانی جڑی ہے اے اونٹنی دی گردن دے نال بھی لگ دی ہے۔ زبان چ الفاظ کی نے، زبان تو الفاظ کی نکلتے ہیں پہ، واجب جوان والے ہو، واجب جوان والے ہو، اے جنہ دیاں اولاداں واجب جان ڈیاں نے نا، یہ آپ وجواندے نے یہ مت سمجھو ساڈے بال آکھے نہیں لگتے، یہ بالاں نو پیسے دیندے ہو تے لے آندے نے، یہ آپ خرید کے دیندیاں نے ماواں، آپ خرید کے دیندے نے پیو، لے آ کے دیندے نے سارا کچھ۔ اندازہ کرو الفاظ کی سن نبی کریم علیہ السلام دی زبان تے، خوشی آئی، آسانی آئی، آپ فرماندے نے الحمدللہ الحمدللہ الذی نصر عبدہ وانجز وعدہ وہزم الاحزاب وحدہ، الحمدللہ الذی، میں اس اللہ دا شکریہ ادا کرنا وا، الحمدللہ الذی الحمدللہ الذی نصر عبدہ، جس اللہ نے اپنے بندے دی مدد فرمائی ہے، جس اللہ نے اپنے بندے تے رحم فرمایا ہے، اور اگر اللہ رحم نہ کردا اج جویں اوتھے ہندوستان دے مسلماناں تے ظلم ہو رہے نے، زیادتیاں ہو رہی نے، تواڈے تے بھی وہی حالات ہونے سن، اور اپنے رب دیاں نعمتاں نو یاد کر کے رویا کر، اپنے رب دیاں نعمتاں نو یاد کر کے اپنے رب دا شکریہ ادا کریا کرو، اپنے رب دی اس نعمت نو یاد کر کے اپنے خالق و مالک دے حضور گریا کرو۔ میرے آقا فرماندے نے الحمدللہ الذی نصر عبدہ، اللہ تیرا شکر ہے جن نے اپنے بندے دی مدد فرمائی ہے، وانجز وعدہ، اور اپنے بندے دی مدد فرمائی ہے تے اپنے بھی پورے وعدے کر کے وکھا دیتے نے۔ اور اگلی گل بڑی قیمتی الفاظ نے، میرے آقا فرماندے نے وَحَزَمَ الْأَحْزَابَ وَحْدَهُ، وَحَزَمَ الْأَحْزَابَ وَحْدَهُ، یہ نہیں کہ آج ساڑیاں فوجاں بڑیاں مضبوط نے، یہ نہیں کہ آج ساڑے کول فلاں تیارے نے، یہ نہیں کہ آج ساڑے کول ایٹم بمب ہے، یہ نہیں کہ آج ساڑے کول فلاں مزائل ہے، غوری مزائل ہے، فلاں مزائل ہے، فلاں مزائل ہے، ساڑے جوان بڑیاں جرتاں والے نے، نا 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 نا، میرے آقا فرماندے نے وَحَزَمَ الْأَحْزَابَ وَحْدَهُ، اللہ ساڑا کوئی کردار نہیں، انہیں وڈیاں جفیاں نو کلے میرے رب نے شکست فاشن تو چار کر چھڑے آئے۔
اے جے مسلمان نو خوشی ملے مسلمان نو اوے خوشیاں تے مسلمان الحمدللہ پڑھ دے الحمدللہ اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے۔ اور سیدنا حضرت نوح علیہ السلام دا رب کائنات نے تذکرہ فرمایا ہے 18ویں پارے دے اندر نبی نوح علیہ السلام نو رب کائنات نے فرمایا میرے نوح نہ ظالماں نے تہاڈے تے بڑے ظلم کیتے نے بڑیاں زیادتیاں کیتیاں نے تے سونیا ہن انج کر کشتی بنا تے کشتی سوار ہو کے نکل جا۔ کشتی بنا لئی لوکی پھر اٹکیلیاں کرن مزاق کرن آ کے کہن اے نوح علیہ السلام نو کشتی چلانی کتھے پہاڑاں تے یہ پہاڑاں تے چلنی ہے اللہ اکبر تے نوح علیہ السلام آندے نے اے پہاڑاں تے نہیں چلنی اینو چلان والا بھی اینو او چلائے گا جیڑا بنوان والا ہے جیڑا بنوان والا ہے وہ آپ ہی چلوا لے گا۔ اور اللہ دی قسم بنوان والے نے پھر چلائی کہ نہ اینا پانی شاید تاریخ انسانی چ نہ آیا ہوئے جنہ پانی نوح علیہ السلام دی قوم تے عذاب دی شکل چ آیا سی۔ زمین چوں بھی پانی نکل رہا سی آسمانہ تو بھی اتر رہا سی زمین چوں بھی نکل رہا آسمانہ تو بھی اتر رہا او جودی پہاڑ تے انہاں حضرت نوح دا بیٹا آندا میں جودی پہاڑ تے چڑھ کے اپنے آپ نو بچا لاں گا ہلے گلاں ہون ڈیاں نے گلاں کردیاں موج حائل ہوئی ہے تے نوح علیہ السلام دیاں اکھاں دے سامنے بیٹا غرق ہو گیا اللہ اکبر تے نوح علیہ السلام آندے نے عرشاں والے ربا فقال رب انصرنی بما کذب اللہ سونے انہاں میرے تے بڑے ظلم کیتے نے اللہ انہاں نے میرے تے بڑیاں زیادتیاں کیتیاں نے تے میرے مالکا میں انہاں آزادیاں چاہنا ہاں اللہ مینوں انہاں کولوں آزاد کر دے۔ اے لوگو اے پاکستان دے مسلمانوں اس ویلے ساڈیاں ماواں ساڈے وڈیرے ساڈیاں بیٹیاں ساڈیاں ماواں ساڈیاں بہناں خدا دی قسم اللہ دے ترلے ماردیاں سن پئیاں جاؤ تاریخ پڑھو رونگٹے کھڑے ہو جاندے نے تاریخ پڑھ کے رب کے روندے سن اللہ کیڑا ویلا ہوئے گا جدو اسی پاکستان دی زمین تے پہنچاں گے اللہ سانو انہاں ہندوؤں کولوں آزادیاں عطا کر دے اویکھ رب دا نبی آزادی پہ منگدا ہے فرماندے نے قال رب انصرنی بما کذب فأوحینا الی ان اصنع الفلک بأعیننا ووحینا فاذا جاء امرنا وفارت النور فاسلک فیہا من کل زوجین اثنین وأہلک الا من سبق علیہ القول منہم ولا تخاطبنی فی الذین ظلموا انہم مغرقون۔ اے میرے نو کشتی بنا لے تے سونے میں تینوں اج آزادیاں دین لگا واں انہاں دے ظلم و استبداد تو انہاں دے ہتھ کنڈیاں تو انہاں جڑا تینوں ظلم و ستم دیاں تختہ مشق بنایا سونے اج میں تینوں آزادیاں دین لگا واں کشتی بنا لئی فرمایا اپنے نال دو جوڑے بھی بٹھا لو تے سیدنا نوح علیہ السلام واسطے اللہ نے کشتی نو چلان واسطے پانی دیاں موجاں چلا دتیاں نے فَإِذَا اسْتَوَيْتَ أَنْتَ وَمَن مَّعَكَ عَلَى الْفُلْكِ تے سونے جدو کشتی تے بہ جائیں کشتی چل پوے تے پھر کرنا کیا پاکستان تے اوے کاموں کی والے مسلمانوں رب واسطے کر کے قرآن تے غور کرو فرمایا سونے پھر رقص و سرور دیا محافل نہیں پھر موسیقیاں نہیں پھر اللہ دی غضب نو دعوت دین والے کام نہیں کرنے اللہ سونے کی کرنا ہے فرمایا میرے نو کوئی فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ
اللہ تیرا شکر ہے تو ظالمہ کولو سانو نجات عطا فرمائیے۔ اے آزادیاں تے طریقہ کار تے تر امتیاز کیدا ہے؟ مسلمان دا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے خلاف اے بڑے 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 جادوگر لے آندے گئے، فرعون نے جادوگر لے آندے۔ رب ذوالجلال والاکرام نے قرآن وچ بار بار تذکرہ فرمایا ہے جادوگر آئے تے جادوگراں نو جناب جدو مسلمان ہو گئے نا، جادوگراں نے جدو ویکھیا کہ موسیٰ علیہ السلام سچے نے تے جادوگر آندے نے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ۔ ایک مسلمان خوشیاں تے رقص و سروز دی محافل نہیں قائم کردا، شراب و کباب دی محافل نہیں کردا، موسیقیاں نہیں لاندا۔ نوجوانوں جڑا نوجوان اج دے پاکستان وچ کردے نے اے کچھ نہیں کردا۔ آ ویکھو اے بھی نوجوان سن، جوان بھی سن، وڈیرے بھی سن، لیکن قرآن آندا اُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ۔ سارے دے سارے جادوگر سجدے ڈگ پے نے اور کی آندے نے آمنا برب العالمین، آمنا برب العالمین، رب موسیٰ و ہارون۔ خوشیاں ملن، آزادیاں ملن تے پھر اتھے رب دا شکریہ ادا کر۔ پھر کی کرنا ہے؟ اپنے اللہ دا شکریہ ادا کرو تے جنہ لوکاں نے قربانیاں دتیاں نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کرو، اور جنہ قربانیاں پیش کیتیاں نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کر۔ اللہ جتھے جتھے پے نے اللہ انہاں تے رحم فرما دے، اللہ انہاں دے درجے بلند فرما دے۔ اللہ شہدائے تحریک پاکستان دے جنہیں شہداء نے، جنیاں ساڈیاں ماواں، اللہ جنہیں ساڈے بھائی، جنہیں ساڈے وڈیرے میرے مولا اس ویلے شہادتاں دے جام نوش کر گئے، اللہ اسی اج 70-72 سال تو بعد انہاں واسطے تیرے کولوں دعا کرنے ہاں، میرے مولا انہاں دے حال تے رحم فرما دے، اللہ انہاں دے درجات نو بلند فرما دے، اللہ انہاں دیاں قربانیاں نو قبول فرما دے، اللہ انہاں واسطے جنت دے فیصلے فرما دے۔ میرے مولا انہاں اس خطے واسطے قربانیاں دتیاں، انہاں کیا اس ملک دے اندر پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ، اس ملک دے اندر کتاب و سنت دا نفاذ ہوئے گا، اس ملک دے اندر بیٹیاں دی اب ریزی نہیں ہوئے گی، اس ملک دے اندر کائنات امام دا نظام ہوئے گا، اس ملک کے اندر قرآن دا صاحبان ہوئے گا، اس ملک کے اندر کائنات امام دی حدیث دی چھتری ہوئے گی۔ لیکن بدقسمتی کہ پونی صدی گزر جان دے باوجود بھی اس ملک کے اندر کتاب و سنت دا نفاذ نہ ہو سکیا، اور اج بھی بیٹیاں دی عصمت دریاں ہو رہی نے، چھوٹیاں بچیاں دے نال ریپ کیتا جا رہا ہے۔ اس ملک کے اندر اے جناب رب دے گھر محفوظ نہیں، اس ملک کے اندر نہ قرآن محفوظ ہے، نہ نبی دے صحابہ محفوظ نے، نہ میرے آقا دی ناموس محفوظ رہ گئی ہے۔ کیوں اس ملک کے اندر آج حکمرانے وہ لوگ کر دینے پہ جنہ لوگاں کو اسلام نام دی چیز کوئی نہیں، اور جنہ ہر حال کے اندر اے بات مکمل طور تے تہیہ کر لے ہے کہ اسی اس ملک دیاں جڑاں نو کھوکھلیا کرنا ہے، اس ملک دے باسیاں نو ظلم و ستم دیاں چکیاں تھلے پینا ہے۔ میرے مولا میں تیرے کو دعا کرنا ماں، اللہ سی تیرے حضور دعا کرنے ہاں، اللہ سانو سیدنا عمر بن خطاب جیسا حکمران نصیب فرمائے۔ بلند آواز نال آمین کہو، اللہ سیدنا عمر بن خطاب جیسا نیک حکمران نصیب فرما، اللہ ہارون الرشید جیسا حکمران عطا فرما، اللہ کتاب و سنت دا دائی حکمران نصیب فرما، اللہ کتاب و سنت دا متوالا حکمران نصیب فرما، اللہ انہاں مرزائیاں کو لو، انہاں شیعہ کو لو اللہ ساڑی جان چھڑا، میرے مولا انہاں انگریز دی پیداوار کو لو ساڑی جان چھڑا دے، اللہ سانو نیک اور اچھے حکمران نصیب فرما، اور مولا سانو اس آزادی تے
اب اللہ اسی تیرے شکر گزار بن جائیے. اللہ میرے نوجوان ویرانو، میرے بیٹیانو، میرے پائیانو، میرے بزرگانو اللہ شکر گزار بننے والے بنا دے. اللہ نافرمانیاں کرنے والے نہ ہون. اللہ جو کچھ اس ملک جو ہو رہا ہے اللہ کدھر اس طرح نہ ہوئے جویں فرم تیرے قرآن نے اعلان کیتا ہے کہ وہ لوگ جنہ بچڑے نو معبود بنا لیا سینالہم غضب من ربہم. اللہ ایتھے شرک دے اڈے بن گئے. ایتھے لا الہ الا اللہ دی صدامہ ہونیاں چاہیے سر. ایتھے مزارہ تے سرکارہ گدی نشین جنہ وڈا گدی نشین ہے انہا وڈا وزیر ہے. میرے مولا انہا گدی نشینہ کو ساڑی جان چھڑا دے اور میرے مالکہ ایتھے ایسا حکمران نصیب فرما جیڑا تیرے قرآن دا صاحبان لین والا ہوئے، جیڑا تیرے پیغمبر دی حدیث دی چھتڑی تھلے آن والا ہوئے. اللہ کو دعائے اللہ منو تینو کتاب و سنت دے مطابق عمل دی توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.